شاعر کہتا ہے میرے مولا دکھی دلاں دی صدا سن لے ان مست حالوں کی دعا سن لے ان مست حالوں کی دعا سن لے اور حسب و نسب کا خیال کر کے تو بانٹ دے سن کے حسب و نسب کا خیال کر کے تو بانٹ دے یزیدیاں نو یزید دے دے حسینیاں نو حسین دے دے یزیدیاں نو یزید دے دے حسینیاں نو حسین دے دے اور سلطانی صاحب آخری مثلا جو شعر کا کہہ گئے اس کو آپ باپ کے سامنے اگلا جملہ پیش کر کے اگلے مہمان کو آپ باپ کے سامنے شاید کہ تیرے دل میں اتر جائے میری بات ہے سوچنے کی بات ذرا بار بار سوچ اس کو شاعر کہتا ہے علی کے ملنگوں کی زبانوں پہ کبھی تالے نہیں ہوتے علی والا بولے علی والا بولے آقا حسین کے بابا کا ذکر ہے اس انداز میں سخی حسین کے بابا کا نام سن کے سبحان اللہ کی صدا لگائیے آقا حسین بھی خوش ہو جائے سخی حسن بھی خوش ہو جائے علی کے ملنگوں کی زبانوں پہ کبھی تالے نہیں ہوتے علی کے ملنگوں کی زبانوں پہ کبھی تالے نہیں ہوتے ارے جہاں نور ولایت ہو وہ دل کالے نہیں ہوتے جہاں نور ولایت ہو جہاں نور ولایت ہو وہ دل کالے نہیں ہوتے اور میر سب نے بڑے بازار میں یہ بتلایا تھا جو باطل سے ڈر جائیں وہ علی والے نہیں ہوتے جو باطل سے ڈر جائیں جو یزیدیوں سے ڈر جائیں جو شمر سے ڈر جائیں وہ علی والے نہیں ہوتے وہ علی والے نہیں ہوتے حضرات زیباکار آپ آپ کے نعروں کی گونج میں تشریف لاتے ہیں شناخن رسول مداح حبیب لبیب محترم جناب محمد افضل صاحب ان کی خدمت میں ملتمس ہوں وہ تشریف لائیں حسین انداز میں حسین کلمات میں آقا کریم لجپال کی بارگاہ میں اپنی حاضری کو پیش کریں محترم جناب محمد افضل صاحب تشریف لاتے اعوذ باللہ من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ ماشاءاللہ مبارکباد مستحق نے جنہوں نے پیاری بزم سجائی بالخصوص بہت محبت فرمان والے جناب ملک احمد صاحب اور انہوں دی پوری انتظامیہ جنہوں نے پیارے آقا دیا پیاری محفل پاک سجائی دعا ہے اللہ میرا پڑھنا توڑا سب دا سننا اپنی بلند بارگاہ وچ قبول تے منظور عطا فرمائے درود پاک ایک ایسی عبادت ہے جڑی ہر حال دے وچ قبول ہے دایاں دی زیارت کراؤ تے سجاد چوک کے پڑھو صلی اللہ علیہ یا رسول اللہ وسلم علیہ یا حبیب اللہ پڑھئے صلی اللہ علیہ یا رسول اللہ وسلم علیہ یا حبیب اللہ زمزم دا پانیے گج کے کہہ دو سبحان اللہ زمزم دا پانیے مدنی دے نالا دے جدے اونج بھی تے جانیے مدنی دے نالا دے
جدے انج بھی تے جانیے دوا یار دیوانے دا دوا یار دیوانے دا خدا دی قسم وہ جوڑے تے بنے ہی نہیں پنجتن دے گھرانے دا وہ جوڑ تے بنے ہی نہیں پنجتن دے گھرانے دا پڑھیے صلی اللہ علیہ یا وسلم علیکہ یا 10-15 منٹ دی میری حاضری ہے اللہ دا ذکر کرنا ہے کوئی ہاتھ تھلے نظر نہ آئے دونوں ہاتھ کو اٹھا کے اللہ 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 سب پڑھئے اللہ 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 سب پڑھئے اللہ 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 لجپال جیتا رکھوالا ہاں لجپال جیتا رکھوالا ہاں لجپال جیتا رکھوالا چکے نہ دونوں ہاتھ کو اٹھا کے وہ لجپال جیتا رکھوالا ہاں جی لجپال جیتا رکھوالا ہاں جی لجپال جیتا رکھوالا ان کون مٹا بن والا لجپال جیتا رکھوالا ہاں جی لجپال جیتا رکھوالا جی ان کون مٹا بن والا ساتھی اس سوہنے گل لگ گئی ہے سڑا توڑ نباون والا اللہ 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 سب پڑھئے اللہ کا نام کوئی مشکل نہ نہیں دونوں ہاتھ کو اٹھا کے اللہ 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 سب پڑھئے اللہ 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 دنیا دے سارے گھرانے چونچی دنیا دے سارے گھرانے چون پنج تن دا گھرانا وکھرا ہے نعرہ حیدری وہ دنیا دے سارے گھرانے چونچی دنیا دے سارے گھرانے چون دنیا دے سارے گھرانے چون پنج تن دا گھرانا وکھرا ہے اللہ پاک دی سون کائنات اندر حسنین دا نانا وکھرا ہے اللہ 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 اور ملک احمد صاحب ساڑھی پوری انتظامیہ سے خواہش شیرے کہ جرا محفل نات سجاوے گا امو منگیاں مراداں پاوے گا سبحانہ رسالہ وہ جرا محفل نات سجاوے گا امو منگیاں مراداں پاوے گا تو پھر کوئی ہاتھ تھلے نظر نہ آئے امو منگیاں مراداں پاوے گا انشاءاللہ مدینے جاوے گا اللہ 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 سب پر یہ اللہ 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 اور قبلہ حرونی صاحب قبلہ شباز چشتی صاحب اپنے قیدے دی گل کر رہے ہیں کہ جتھے میرے حضور دا ڈیرا ہے اٹھے رہندا صدا سویرا ہے نعرہ رسالہ وہ جتھے میرے حضور دا ڈیرا ہے اٹھے رہندا صدا سویرا ہے تو پھر
وچ قبر دے آقا آکھن گے جی وچ قبر دے آقا آکھن گے جی وچ قبر دے آقا آکھن گے اینو چھڈ دیو اے تے میرا ہے اللہ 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 دا نام سن کے جی تے سینے ٹھنڈ پئی کر سبحان اللہ آئیے من کے بعد مولا علی کی چند اشعار دل وچ رکھ کے پیارے علی دے بچیاں دا کیا بات ہے حیدری ملنگ دو ہاتھ چوکے نعرہ حیدری دل وچ رکھ کے پیارے علی دے بچیاں دا بن جا خدمتگار علی دے بچیاں دا علی والا علی والا علی والا علی والا علی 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 والا علی والا علی والا علی والا علی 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 والا علی والا علی والا علی والا علی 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 والا علی والا علی والا علی والا علی والا علی والا علی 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 والا علی والا علی والا علی والا علی علی والا علی والا علی والا علی والا علی علی والا علی والا علی والا علی علی والا علی والا علی والا علی والا علی علی والا علی والا علی والا علی والا علی والا علی والا علی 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 والا علی والا علی والا علی والا علی علی والا علی والا علی والا علی والا علی علی اور قبلہ ملک صاحب او منگل راہب آج جن پتر منگنے نے منگل راہب جن پتر منگنے نے کیوں رب جانتے حسین جانے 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 منگل راہب جن پتر منگنے نے منگل راہب جن پتر منگنے نے او منگل راہب جن پتر منگنے نے منگل راہب جن پتر منگنے نے آنکہ قادری صاحب کتھوں میں کہا چلیا تینوں نہیں پتا لگے آئے دربار علی دے بچیاں علی لگے آئے دربار علی دے بچیاں دا سارے مانگ لو لگے آئے دربار علی دے بچیاں دا بن جاتا بیدار علی دے بچیاں دا بول علی مولا علی مولا علی مولا علی مولا علی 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 مولا علی مولا علی مولا علی مولا علی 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 مولا علی مولا علی مولا علی مولا علی مولا علی مولا علی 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 مولا علی مولا علی مولا علی مولا علی علی قبلہ چشتی صاحب موجود نے انہاں واسطے خاص شعر پیش کر رہے ہیں کہ رب دے پاک قرآن گوائیاں دتیاں نے رب دے پاک قرآن گوائیاں دتیاں نے قبلہ شکیل صاحب بھی آ چکے ہیں اے رب دے پاک قرآن گوائیاں دتیاں نے رب دے پاک قرآن گوائیاں دتیاں نے کیوں دتیاں کیونکہ ایسا ہے کردار علی دے بچیاں دا علی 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 ایسا کردار علی دے بچیاں دا سارے پڑھ لو ایسا ہے کردار علی دے بچیاں دا سارے مانگ لو ایسا ہے کردار علی دے بچیاں دا تو ہی بن جاتا بیدار علی دے بچیاں دا بول علی مولا علی مولا علی مولا علی مولا علی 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 مولا علی مولا علی مولا علی مولا علی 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 مولا علی مولا علی مولا علی مولا علی علی مولا علی دا ذکر سن کے جنہیں سینے چڑھنے پہ یہ کہہ دو سبحان اللہ اونچا کہہ دو سبحان اللہ مولا غازی آباد شان چاندہ شاہ گھر علی دے آیا غازی
پیر دھرتی تے پایا غازی حسینیت دونوں ہاتھوں کو اٹھا کے حسینیت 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 ماشاءاللہ وجدان ساؤنڈ سسٹم پورے سیٹ اپ نال موجود نے بہت مبتا فرما رہے ہیں اللہ انہوں دن دنی رات چکنی ترقی عطا فرمائے توجہ گھر علی دے آیا غازی پیر دھرتی تے پایا غازی گھر علی دے آیا غازی پیر دھرتی تے پایا غازی اے گھر علی دے آیا غازی پیر دھرتی تے پایا غازی دونوں ہاتھ کو اٹھا کے گھر علی دے آیا غازی پیر دھرتی تے پایا غازی اور جدو غازی عباس آئے نے تو شاعر کی لکھ جائے اج تے ذاتے قبلہ شکیل صاحب تھوڑی نظر چاہنا اج تے ذاتے رسول خوش ہے عباس آیا ہے بطول خوش ہے نعرہ حیدری اج تے ذات رسول خوش ہے عباس آیا ہے بطول خوش ہے سیرا کمیاں نے گایا غازی سیرا کمیاں نے گایا غازی پیر دھرتی تے پایا غازی یا غازی گھر علی دے آیا غازی پیر دھرتی تے پایا غازی اور کے بعد ملک صاحب تھوڑی پوری انتظامیہ توجہ جانا ماشاءاللہ شبیر و شبر بھی مسکرائے تو میں ویرن دے کولے آئے نعرہ حیدری شبیر و شبر بھی مسکرائے تو میں ویرن دے کولے آئے تو پھر دھواں رل کے چایا غازی دھواں رل کے چایا غازی پیر دھرتی تے پایا غازی یا غازی گھر علی دے آیا غازی پیر دھرتی تے پایا غازی گھر علی دے آیا غازی پیر دھرتی تے پایا غازی گھر علی دے آیا غازی پیر دھرتی تے پایا غازی یا غازی گھر علی دے آیا غازی پیر دھرتی تے پایا غازی لخت جگر شاہ مردان اتر آیا ہے بن کے اللہ کی برہان اتر آیا ہے 3 شعبان کو آیا ہے یوں زحلا کا پسر 4 شعبان کو آیا ہے یوں حیدر کا پسر جیسے قرآن پہ قرآن اتر آیا ہے گھر علی دے آیا غازی پیر دھرتی تے پایا غازی ملک صاحب کہہ رہے ہیں دوبارہ شعر پڑھو شبیر و شبر بھی مسکرائے تو میں ویرن دے کولے آئے دھواں رل کے چایا غازی دھواں رل کے چایا غازی پیر دھرتی تے پایا غازی گھر علی دے آیا غازی پیر دھرتی تے پایا غازی تو پاندہ نے ڈر میں نو چھاواں میرے نال نے لوگوں میری ماں دیاں دعاواں میرے نال نے لوگوں میری ماں دیاں دعاواں میرے نال نے میری حاضر داخل شکر دوپہر جدوں یاد ماں دیوں دی شکر دوپہر جدوں یاد ماں دیوں دی
लगदा है ठंडियां हवा मेरे नाल ने लोको मेरी मां दियां दुआवां मेरे नाल ने लोको मेरी मां दियां दुआवां मेरे नाल ने माशाअल्लाह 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 सुभान अल्लाह। शनाखान रसूल मद्दाह हबीब लबीब मोहतरम जनाब मोहम्मद अफजल साहिब बड़े खूबसूरत अंदाज में आका करीम लजपाल की बारगाह में अपनी अकीदत तो मोहब्बत के फूल निशावर कर रहे थे। शायर कहता है फाते रही है हर कदम जुर्रत हुसैन की, फाते रही है हर कदम जुर्रत हुसैन की, है आज भी उरूज पर, है आज भी उरूज पर हिम्मत हुसैन की, है आज भी उरूज पर हिम्मत हुसैन की। कातिल पे बोझ रहता है लानत का रात दिन, कातिल पे बोझ रहता है लानत का रात दिन, बढ़ती है रोज़ो शब मगर अजमत हुसैन की, बढ़ती है रोज़ो शब, हाँ हाँ बढ़ती है रोज़ो शब मगर अजमत हुसैन की। और पहुंचो बुलाए जब तुझे एक बार करबला, पहुंचो बुलाए तुझे जब एक बार करबला, कहती है मुझको रात दिन निस्बत हुसैन की, कहती है मुझको रात दिन निस्बत हुसैन की। और जब भी कहीं से मुझ पे हमला करे यजीद, जब भी कहीं से मुझ पे हमला करे यजीद, करती है मुझको रोज़वर कुव्वत हुसैन की, करती है मुझको जोरवर कुव्वत हुसैन की। आसिफ मिली नसीब में गुड्डी जो खूब तर, आसिफ मिली जो नसीब में गुड्डी खूब तर, आती है दम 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 बदम, आती है दम बदम मुझे निकहत हुसैन की, आती है दम बदम मुझे निकहत हुसैन की। हजरात ज़ीवाकार आप अहबाब के सामने शहर इकबाल का फखर, शहर इकबाल का नाज, मेरे अजीज मोहतरम जनाब मोहम्मद शहजाद हारूनी साहिब इंतहाई अदब से उनकी खिदमत में मुल्तमिस हो, वो तशरीफ लाए हुसैन अंदाज में, हुसैन कलिमात में आका करीम लजपाल की बारगाह में अपनी अकीदत व मोहब्बत के फूल निशावर करें। माशाअल्लाह मुबारक अली साहिब खूबसूरत बज़म में अल्हम्दुलिल्लाह तशरीफ ला चुके हैं। हम आज की खूबसूरत बज़म में तशरीफ आवरी पर खुशामदीद कहते हैं। मोस्ट वेलकम जी आया नू सद बिस्मिल्लाह। अल्लाह तमामी की हाज़रियाँ अपनी बारगाह में कबूल फरमाए। हारूनी भाई अपनी हाज़री को पेश करते हैं। इस्तक़बालिया नारा लगाइएगा, नारे तकबीर, नारे रिसालत, नारे रिसालत, नारे तहकीक, नारे तहकीक, हक चार यार। अल्हम्दुलिल्लाह सी याली मदद वाले भी यहाँ तो हक चार यार मदद वाले भी यहाँ। नारे तहकीक, नारे हैदरी, नारे हैदरी। किबला हारूनी भाई अपनी हाज़री को पेश करते हैं।